دے فضل تے اللہ دے کرم دی گل سناواں سید الانبیاء علیہ الصلوۃ والسلام دی زبانی امام کائنات علیہ الصلوۃ والسلام دی ذات پاک دی زبانی گل سناواں نبی علیہ السلام نے ارشاد فرمایا جڑا اللہ دے تھوڑے دیتے ہوئے رزق تے راضی ہو جاندا نا اللہ قیامت والے دن اس دے تھوڑے عمل تے راضی ہو جان گے سبحان اللہ دیکھو مالک دیا مہربانی اور ساڑھے مالک دا فضل دیکھو ایک اور حدیث پاک وہ دا مفہوم ہے تو انہوں سناؤں پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا سید الانبیاء علیہ السلام فرما دینے چھڑا بندہ کسی نو پیسے دیندہ ہے اس واسطے کہ تو یار کاروبار کر لے جب تک تو اپنے پیروں پہ کھڑا نہیں ہو جائے گا اس وقت تک میں تیرے کو رقم نہیں لواں گا جدو بندہ مولت دیندہ نا کسی نو جب تک تو کاروبار تیرا چل نہ جائے میں تیرے کو نیچے رقم واپس نہیں لواں گا نبی علیہ السلام فرما دے رہے اللہ کریم اس بندے نو گناہاں تو بعد توبہ تک مولت دے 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 کہ میرے بندیا جب تک تو توبہ نہیں کر لویں گا میں تیری توبہ قبول نہیں کر لواں گا میں تینوں موت نہیں دیاں گا کیوں تو میرے بندے نو بندہ ہو کے مولت دیتی ہے میں معبود ہو کے تینوں مولت دے دی ایڈا مالک مہربان اتنا مالک ساڑا مہربان ہے اس قدر ساڑا مالک قدردان ہے اس قدر عظیم الشان ہے اور نیکیاں دی بات آئیے تو سنو ان الحسنات یذہبن السیئات اللہ تعالیٰ قرآن پاک کے اندر ارشاد فرما دے رہے چھڑا بندہ نیکیاں کردہ ہے نیکیاں کرن دے نال میں برائیاں نو مٹا دینا وا نیکیاں کرن دے نال میں برائیاں نو ختم فرما دینا وا جڑے بندے کو لو میں نیکیاں کروانا انہوں نیکیاں دی توفیق عطا فرما کے او دیاں برائیاں نو مٹا دینا وا او دیاں برائیاں نو ختم کر دینا وا اللہ کریم کتنے مہربان نے اور پھر نیکیاں کرنے والے مرد اور نیکیاں کرنے والیاں عورتاں دا تذکرہ پہ کر دینے اللہ کریم ان المسلمین والمسلمات والمومنین والمومنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما اللہ کریم نو ذکر کرنے والے مرد ذکر کرنے والیاں عورتاں نیکیاں کرنے والے مرد نیکیاں کرنے والیاں عورتاں روزے رکھنے والے مرد روزے رکھنے والیاں عورتاں اللہ کو ڈرنے والے مرد اللہ کو ڈرنے والیاں عورتاں ایماندار مرد اور ایمان والیاں عورتاں اللہ نو بڑے پیارے لگ دے بڑے چنگے لگ دے اسی دنیا تے جڑے کام کر دے پھرنے ساڑھے دلے چاہ گلہ ہوندیاں نے بڑیاں عجیب عجیب یار میں کام کراں میں لوکانو چنگا لگا اے کام کراں مولانا رحمت اللہ ایسا نہیں کوئی کام کرنا جی دینا واضح فرق آوے تے پریشان نہ کرنا کیونکہ پریشان کرن لئی شباز شریف کافی ہے اور عمران خان کافی ایدو توجہ فرمانا سید الانبیاء امام الانبیاء احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دی شریعت اتنی پیاری ہے نیکیاں اللہ عطا فرما دے رہے اور دیکھو تسی ایسے پیارے لوگ ہو پاک پیغمبر علیہ السلام دا امتی نماز پڑھ دے رب نیکیاں عطا فرما دے نے حج کر دے اللہ نیکیاں عطا فرما دے نے عمرہ کر دے اللہ نیکیاں عطا فرما دے نے اعتکاف کر دے اللہ نیکیاں عطا فرما دے نے جہاد کر دے اللہ نیکیاں عطا فرما دے نے جمعہ پڑھ دے اللہ نیکیاں عطا فرما دے نے میں سڑکے جاواں افطاری کر دے اللہ نیکیاں عطا فرما دے نے سیر
نہیں کھاندا اللہ نیکیاں عطا فرما دے نے ایسی امت نصیباں والی پاک پیغمبر علیہ السلام دی اجے نیکی دا ارادہ ہی کردا نبی علیہ السلام دا امتی عرش والا ارادے دی بھی نیکی نصیب فرما دیندا ہے اجے ارادہ کردا ہے پروگرام بناتا ہے میں کام کر لوں اللہ نیکی عطا فرما دیندے نے اس واسطے تسا کدی تبلیغی جماعت کول بیٹھے ہو گے اور سنیا ہوئے گا جو بڑے پیار نال کہتے ہیں اگر ہمارے ساتھ نہیں جانا تو ارادہ ہی لکھوا دیں ارادہ ہی کر لے ارادہ ہی کر لے ہمارے ساتھ گشت کرنے کا ارادہ ہی کر لے ہمارے ساتھ تبلیغ پہ جانے کا ارادہ ہی کر لے آج محلے میں جانے کا ارادہ ہی لکھوا دیں کہ آج رات میں آپ کے ساتھ گشت کروں گا لوگوں کو نماز کے لیے لوگوں کو ذکر کے لیے لوگوں کو دین کی تبلیغ کے لیے آپ کے ساتھ جاؤں گا ارادہ ہی لکھوا دیں میں نبی علیہ السلام دی امت تو سر کے جاواں سونے نبی علیہ السلام دے امتیاں تو قربان جاواں پاک پیغمبر علیہ السلام دے شان تے مرتبے تو صدقے تے واری واری جاواں کہ جنہ دا امتی نیکی دا ارادہ کرے تے عرش والا ارادے دی بھی نیکی عطا فرما دے کتنا بڑا اللہ دا احسان ہے کتنا بڑا مالک دا کرم ہے تو میرے دوستو اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دی امت ہے ہی نیکیاں کرنے والی امت ہے ساڈا کام ہے دن رات نیکیاں کریے دن رات نیکیاں کریے اچھے اعمال کریے تاکہ سانو اللہ پاک رحمتاں برکتاں عطا فرمان میں تو نبی علیہ السلام دی ایک دعا دساں اللہم انی اسالک فعل الخیرات وترک المنکرات وحب المساکین اے اللہ مینوں نیکیاں کرن دی توفیق عطا فرما اے نبی علیہ السلام دی دعا جے یا اللہ مینوں برائیاں کولوں بچن دی توفیق عطا فرما وحب المساکین یا اللہ مینوں مسکیناں دی محبت نصیب فرما اللہ مینوں مسکیناں دی محبت نصیب فرما نبی علیہ السلام دی دعا جو آپ نے میں صدقے جاواں پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے الفاظ سنیا جی یا اللہ مینوں نیکیاں کرن دی توفیق عطا فرما مینوں برائیاں کولوں بچن دی توفیق عطا فرما یا اللہ مینوں مسکیناں دی محبت نصیب فرما اے نبی علیہ السلام دی دعا ہے اللہ جب تک توفیق نہ دے انسان نیکی نہیں کر سکتا جب تک اللہ نہ بچائے انسان برائی کولوں بچ نہیں سکتا میرے عزیزو اللہ والا بڑی پیاری بات کر ہے بندے آ تو حکم من لے سونے رب دے زندگی دے سا نئیوں مل لب دے موتوں پیچھے ویلا نئیوں ہاتھ آونا نیکیاں کمال ہے جنہ نال جاونا اے بڑا اللہ نے موقع عطا فرمایا اے دنیا دارالعمل قیامت نو حساب ہوئے گا جب حساب ہوئے گا ادو نیکی کرن دا ٹائم نہیں ملے گا اج نیکیاں کرن دا وقت ہے اج نیکیاں کر لیے اپنے مالک نو خوش کر لیے نبی علیہ السلام دا ایک اور فرمان میں اللہ نے یاد کرایا پاک پیغمبر علیہ السلام دعا فرما رہے نے اللہم احینی مسکینا وامتنی مسکینا وحشرنی فی زمرۃ المساکین اے اللہ مینوں جب تک زندہ رکھی یا اللہ مسکین ہی رکھی جب میں دنیا تو رخصت ہواں ادو بھی مسکین ہی ہواں یا اللہ قیامت والے دن جب میں اٹھایا جاواں مسکیناں دے وچوں اٹھایا جاواں حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا عرض کر دیا نے اللہ دے حبیب علیہ السلام ایہو جیاں دعاواں فرما رہے ہو تو نبی علیہ السلام نے پتہ کی فرمایا
قال لأنهم يدخلون الجنة قبل أغنيائهم 40 خریفا۔ عائشہ رضی اللہ تعالی عنہ میں اس واسطے یہ دعاواں کر رہا ہوں کہ امیران دے نالوں غریب 40 سال پہلا جنت جان گے، امیران دے نالوں غریب